बिस्मिल्लाह रहमान रहीम जबा द फर्स्ट ईयर पचलोरम चैप्टर के टॉपिक को माच द टॉपिक द नाइन प केमिस्ट्री के पपिंजम चैप्टर के दे और फर्स्ट ईयर प केमिस्ट्री के पचलोरम चैप्टर के दे रेगुलर रवान दे नमूंग बाकी उन्होंने बाइल्ला देता आइसो थर्मल ना अनुवाई आइसो थर्मल व तजकवाई ची आइसो मीन सेम दायो ग्रीक वर्ल्ड सेम थर्म मीन टेम्परेचर नो द आइसो थर्मल लाव तजकवाई ची पदे की बार टेम्परेचर कॉन्स्टेंटली द आइसो थर्मल मतलब दे टेम्परेचर कॉन्स्टेंट नो पदे ला की बार टेम्परेचर कॉन्स्टेंटली द ला प 1662 के बॉयल पेश करे वा दिस ला वॉज प्रेजेंटेड बाय बॉयल इन 1662 अकॉर्डिंग टू दिस ला दिस के बाद स्टेटमेंट लिखाई और दिस के बाद मैथमेटिकल फॉर्म लिखम न जागे न बस स्टेटमेंट लिखता हुई द मैथमेटिकल फॉर्म ने जमंग सराबा द मा द गेस चिकम मास थे नो आगम कॉन्स्टेंटली कॉन्स्टेंट टेम्परेचर एंड मास नंबर ऑफ मोल मास नो दाला बदे सिवाय वॉल्यूम ऑफ गिवन मास फिक्स मास मास पम पिक्सी गिवन बाय द वॉल्यूम ऑफ गिवन मास ऑफ अ गैस इज इनवर्सली प्रोपोर्शनल टू द प्रेशर एट कॉन्स्टेंट टेम्परेचर दा सपोज मासर यो गैस थे और दे मास चिरे गेवन दे पिक्स थे फिक्स मास थे नो दा बसंग वाय वॉल्यूम ऑफ गिवन मास या फिक्स मास अप गैस इज इनवर्सली प्रोपोर्शनल टू द प्रेशर एट कॉन्स्टेंट टेम्परेचर कदे मतलब दारे चे प्रेशर सेवाई वॉल्यूम ब कमी चे प्रेशर कमी वॉल्यूम ब सेवाई वॉल्यूम ऑफ गिवन मास या फिक्स मास ऑफ गैस इज इनवर्सली प्रोपोर्शनल टू द प्रेशर एट कॉन्स्टेंट टेम्परेचर द इनवर्सली प्रोपोर्शनल मतलब दारे चिदा बर यो बल उल्टा ही चियो सेवाई बल बकमी चे बल सेवाई बल बकमी उल्टा भाई चिदा सेवाई दा बकमी चिदा कमी दा ब सेवाई दा प्रोपोर्शनलिटी चिर मुकवाई नो मसावी ब लगवाई और कॉन्स्टेंट ब लगवाई कलाच द प्रोपोर्शनलिटी रिमूव करवाई ने इक्वल साइन बलगवाई कॉन्स्टेंट बलगवाई वन ओवर पी पखपल जेशो द वन औ के च मल्टीप्लाई छे दिन के राजी नो दा शो के बाई पी ठीक शो वस छे दिन आ कॉन्स्टेंट रा उबासी नो कॉन्स्टेंट ब पखपल जेशी मसावी ब पखपल जेशी वी ब पखपल जेशी दा प तकसीम करे प डिवीजन करे چی دے ایکوال سائن نواوڑی نو دا میس مطابق دا با ضرب تزی نو ضرب پی دے ضرب تا منگا وایو پا فیزکس کی پا کیمسٹری کی پراڈک نو دا یاد ساتی چی زمونگ سر دا کم کیچ رالے دا پروپورشنلیٹی کانسٹین دے او دا با ڈیپرینٹی ایٹ ڈیپرینٹ ٹمپریچر پارے گیس دا کیچ رے دا کانسٹین دے हो दा ब डिफरेंटी प डिफरेंट टेम्परेचर पर गैस दया गैस द पारा या द मुख्तलिफ गैसेस द पारा जो टेम्परेचर बदलेगी नो दा ब डिफरेंटी बदलेगी बा नोर कॉन्स्टेंट ने तदी ला या बल स्टेटमेंट आम कीगी द प्रोडक्ट ऑफ प्रेशर एंड वॉल्यूम ऑफ गिवन मास या फिक्स मास ऑफ गैस ऑलवेज बी कॉन्स्टेंट एट कॉन्स्टेंट टेम्परेचर द सेकंड स्टेटमेंट शो द बाय लॉ द प्रोडक्ट प्रोडक्ट जरब तवाई मल्टीप्लीकेशन तवाई कतासुप के जरब वो कहो को वन के दे के मल्टीप्लीकेशन स्टारे द प्रोडक्ट ऑफ प्रेशर एंड वॉल्यूम ऑफ गिवन मास या फिक्स मास ऑफ अ गैस विल ऑलवेज बी कॉन्स्टेंट एट कॉन्स्टेंट टेम्परेचर मतलब दारे چے پریشر سیوا کی گی والیوم کمی گی یا چے پریشر کمی گی والیوم سیوا کی گی خوچے دوانو لزرب ورکے نو دا زرب نبا
یو پیگر راځي لکه ضرب نه به سیم شی راځي کمیږي بل سیوا کیږي خو چې ضرب ورکوې نو نه به کمیږي او نه به سیوا کیږي بلکې سیم بهوي کانسټنټ بهوي دیکھیے انفارمیشن داری چې دا په کیمستری کې د ټولو نه اولنې د کیمستری کې د ټولو نه اولنې میتھمیټیکل فارم چې دی هغه دا یو دی دس از دا فسٹ میتھمیټیکل فارم ان کیمستری پریزنٹیڈ بائی بائل دس از دا فسٹ میتھمیٹیکل فارم ان کیمستری پریزنٹیڈ بائی بائل لیٹ زما سره دا کنٹینر دی پدې کې پکس ماس دی د گیس دا مویبل پیسٹن دی د دې انیشیل والیوم چې دی وی ون دی په پریشر پی ون باندې که زه دا پریشر د پی نه سیوا کم پی ټو یې کم نو یاد ساتئ دا پریشر چې سیوا کم د پی ون نه پی ټو کم نو دا والیوم به کمیږي دا به د وی ون نه وی ټو شي دا به کم شي نو دې کې ور ولګوئ پی ون وی ون خو د دواړو پراډکټ چې دی دا به کانسټنټ کانسټنټ دا ایکویشن نمبر ون شو دا شان پی ټو وی ټو او پراډکټ پیسې کانسټنټ دس از ایکویشن نمبر ټو ٹھیک دا اوس زه داسې کوم چې دا ایکویشن پاس او ایکویشن سیکنډ کمپیر کوي داسې کمپیر پی ون وی ون از ایکول ٹو کے او دا کے برابر دے دے چھو دے پی ٹو وی ٹو اور پی ون وی ون دے کے برابر دے بے کے برابر دے دے پی ٹو وی ٹو نو دا ٹرانزپٹ یو رول شو پمیچ کے دا اے دے دا بی دے دا سی دے چھ اے دے بی برابری بی دے سی برابری نو اے دے سی برابری نو اے دے سی برابر کا پی ون وی ون از ایکول ٹو پی ٹو وی ٹو نو دا زمون سرا د بایل یو بل پام شو چې پی ون وی ون از ایکول ٹو پی ٹو وی ٹو برابر زا د بایل اوس ڈائیگرامیٹک شو کو متا استا ڈائیگرامیٹک ریپرزنٹیشن ڈائیگرامیٹک ریپرزنٹیشن آف بایل لا په ڈائیگرام به دا شو کوي دا یو ڈائیگرام نه که څوک پی نه پوهېږي اوس په پوه شي انشاءالله داسې ٹھیک ده دې کې به داسې لاین وکړئ کله چې پریشر سی وای نو والیوم به کمی انورسلی پروپورشنل کله چې پریشر کمیږي نو والیوم به ورته ور سیوا کیږي کله چې پریشر نور هم کم شي والیوم به ورڅخه سیوا شي کله چې پریشر سم کم شي نو والیوم به سم سیوا شي دا ون شو دا ټو شو دا تھری شو دا فور شو ٹھیک شو نو دینا وجہ دا سی چرا والے گور چیک کری دا پی ون وی ون از ایکول ٹو پی ٹو وی ٹو از ایکول ٹو پی تھری وی تھری از ایکول ٹو پی فور وی فور از ایکول ٹو پی فائیو وی فائیو دسی اس پا منگا گرافیکل ریپرزنٹیشن کو دا بائی اللہ بائل زمون سره دوا سټیټمنټ دی والیوم از انورسلی پروپورشنل ټو دی پریشر ایٹ کانسټنٹ ٹمپریچر گیون ماس دی ٹمپریچر ان کانسټنٹ ماس ٹھیک تا بل دا پروڈکٹ آف پریشر اینڈ والیوم آف گیون ماس اپ اے گیس ول آلویز بی کانسٹنٹ ایٹ کانسٹنٹ ٹمپریچر ٹھیک تا نو دیر پر زه گراف ڈرا کوما دا په ایم سی کیو کې راځي په پیپر کې اکثر راځي نو دې گراف ته پاره زه کوم زه دا سې گراف جوړوم دې لپاره دا زما سره ایکس ایکسس دی دا وای ایکسس دی ایکس ایکسس وای ایکسس دا شو دا ایکس ایکسس دی ٹھیک شو دلته به زه والم په دې ایکس باندې پریشر والم او دا اریجن دی دلته به والیوم والم او دا گراف جوړوم نو دا په کانسټنټ ٹمپریچر جوړوم سپوز ما سره زیرو ڈگری سینٹی گریڈ ٹمپریچر دی نو زموږ سره داسې یو کرو راځي داسې دې کرو مطلب دا دی چې پریشر سیوا کیږي نو والیوم به کمیږي نو انورسلی پروپورشنل ایٹ کانسټنټ ٹمپریچر
په کانسټنټ ټمپریچر باندې چې پریشر سیوا کیږي نو والیوم با کمیږي. نو دی د پریشر والیوم چې راکم کارو والا د کارو اپټین اپ پریشر اینڈ والیوم دی کارو ته څوی آیسوترم وته دا په ایم سی کیو کې د ایټا په پیپر کې راغلی چې څوی دته آیسوترم وای آیسوترم. اوس دا کانسټنټ ټمپریچر زما سره زیرو دی خو زه کانسټنټ ټمپریچر 25 پالم 25 دا ټمپریچر مې سیوا کو خو 25 مې کانسټنټ کو نو زموږ سره دغه آیسوترم راځي خو دا به د ایکس او وای نه لږ جدا کو داسې داسې دا په زیرو ډیګري سانتیګریډ دا کار دا په 25 رانه چې په 50 راځي نه به نور هم جدا کی دا په ایم سی کیو کې راځي دا اوسره نوٹ کوي دا سیم شیره چې پریشر سیوا کوي والیوم کمیږي خو لکه چې ټمپریچر کانسټنټ ني خو چې زیرو وي کم ټمپریچر کانسټنټ ني دا بنیس دی چې ټمپریچر سیوا کې او به کانسټنټ کې لږ به جدا کی به چې ټمپریچر سیوا کې نور به لږ نور ځل دیتا وګوره د پروډکټ اف پریشر اینڈ والیوم دا پروڈکٹ دا بدلتا والم پی وی دلتا وہ پریشر والم دا زما سرا کانسٹنٹ نے دلتا وہ کانسٹنٹ سٹریٹ لائن برا جی مطلب دا رے چھ کلا پروڈکٹ آف پریشر او والیوم والے نو دا زمان سرا کانسٹنٹ نے کانسٹنٹ دا پارا با سٹریٹ لائن کوئی دا کانسٹنٹ دا پارا با ٹو نمبر سٹریٹ لائن کوئی دا شو زمان سرا دریم گراف ام جوڑی گی کمانگ دسی والو دا لا دس اسٹیٹ کو والیوم آف گیون ماس اپ اگینس از ڈائریکٹ دا سی کور گا دا والیوم پزے پی پریشر بولی کو اور پریشر پزے والیوم نسی پریشر از ڈائریکٹلی پروپورشنل ٹو ون اوور پی کمنگ ون اوور وی والو او منگو چی دا پریشر وہ تو ڈائریکٹلی پروپورشنل لے نگو دا سی او گراف جوڑی گے پا ایکس ایکس از بانے چی ون اوور وی والی او په وای ایکسس باندې پی والے نو بیا به زمونږ سره څنګه جوړیږي بیا به زمونږ سره سٹریٹ لائن داسي دا ٹی 1 شو کوم ټمپریچر سیوا کوي دا بس بیا ښکته کوي داسي ټی 2 داسي نو زمونږ دا ګرافونه زده کوي دا چې هم کې پیم سی کیو کې راځي ضروری دی فکر دی ان شاء الله نور به بیا کو خپل پرن سره انفارم کوي فرسٹ ایئر والے 9 والے او کارڅو سټوډنټانی فرسٹ سیکنډ 10 والا 20 والا چې دا چینل سبسکرایب کړئ او ریګولر وګورئ ان شاء الله موږ به نیو ټاپک بیکو. تھینک یو ویری مچ.